بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے آں کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ فصلاں دی کٹائی دا جیہڑا مرحلہ ہے، اوہ سٹارٹ ہے، اور موسم وی جیہڑا ہے، اوہ بڑا خوشگوار ہے۔ ہوا جیہڑی ہے، اوہ بڑی ہی زبردست چل رہی ہے، اور اس توں علاوہ بدل وی جیہڑے نا کچھ بنے ہوئے نیں تے بارش دا وی کوئی پتہ نہیں۔ تے کسان بھائی جیہڑے نیں، اوہ اپنی فصلاں نوں سمیٹن دی طرف نیں۔ تے اللہ اگے دعا کرنے آں کہ اللہ تعالیٰ اپنی رحمت فرمائے اور موسم نوں ایس طرح ہی خوشگوار رکھے، بارش توں بچائے، تاکہ جیہڑی فصلاں نیں نا، اوہناں نوں جلد از جلد سمیٹ لیا جائے۔ تے آؤ جی، تہانوں لے کے اسی چلنے آں ہن فصلاں دی طرف، جدھر کٹائی ہو رہی ہے۔ چلیے جی ہادی صاحب۔ چلو جی۔ ایس طرف وی تہانوں اسی دکھا رہے آں جناب گندم دی کٹائی دا مرحلہ۔ ایہہ دیکھ سکدے ہو ماشاءاللہ۔ نبیل بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو جناب؟ کٹائی زورو شور نال کر رہے ہو ماشاءاللہ، بڑے صاف ستھرے طریقے دے نال جناب کٹائی کر رہے ہو۔ بڑا ویکھ کے اچھا لگا کہ بہترین تسی اپنا جیہڑا نا کٹائی کر رہے ہو۔ اور ایس سائیڈ تے جناب ساڈے لگے نیں کسان بھائی جناب زبیر بھائی اور عمیر بھائی۔ ہاں جی زبیر صاحب، ذرا ادھر ویکھیو، ذرا تھوڑا سا مڑاسا لایو۔ ایہہ لاؤ نا ذرا، تہانوں پتہ لگے ناظرین نوں کہ کیہڑا بندہ لگا وے، کوئی چور تے نہیں وڈھن ڈیا دا۔ آپ ہی لگے نیں جی۔ ایس سائیڈ تے جناب ایہہ ویکھو ماشاءاللہ۔ عمیر صاحب، کنے کو دناں تک وڈھ کتے گی؟ ایہہ وڈھ کتی بس انشاءاللہ کل تک۔ کل تک وڈھ کتے گی؟ ہاں۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ کرم فرمائے اپنا۔ ماشاءاللہ بڑی خوشی ہوندی ہے کہ جدوں فصل دی کٹائی کیتی جاندی ہے، اوہنوں سمیٹیا جاندا ہے اور دانے لے کے تے اسی اپنے گھراں دی طرف چلے جانے آں، اودوں ساڈی خوشی جیہڑی ہے نا ماشاءاللہ بہت زیادہ ہوندی ہے، کیونکہ سارا سال اسی اس اناج نوں استعمال کرنا ہوندا ہے۔ فصل جیہڑی ہے اوہ بالکل پک کے تے تیار ہو چکی ہے تے انشاءاللہ ہن بس اک ہفتے دے اندر اندر جیہڑی ہے اوہ فصل دی کٹائی دا مرحلہ جیہڑا مکمل ہو جانا ہے۔ کیوں عمیر صاحب، اک ہفتے دے وچ وچ مک جائے گی تقریباً ساری؟ میں کہہ رہیا لہو پھر جانا ہے۔ اچھا جی، چلو جی، اللہ خیر خیریت رکھے۔ ہاں جی زبیر صاحب، تہاڈا کی خیال ہے؟ جناب، کی خیال ہے؟ جو بھائی کہہ رہے، میں صحیح کہہ رہے۔ ٹھیک کہہ رہے۔ ماشاءاللہ، فصل بہت ہی خوبصورت ہے جی تہاڈی۔ اللہ تعالیٰ برکتاں پائے اپنیاں۔ تے ذرا ہتھ ہتھ بچا کے، ہیں۔ بس ٹھیک ہے جی۔ ایہہ جی تسی دیکھ سکدے ہو، ایہہ جیہڑی فصل ہے اوہدی کٹائی تقریباً ہو گئی ہے اور کچھ حصے دے وچ تھوڑی ساری فصل جیہڑی ہے نا ایہناں دوستاں دی کٹن والی رہ گئی ہے۔ تے ایہہ جناب ہن پا رہے نیں بھریاں شریاں، تے تہانوں دکھانے آں کہ جناب بھریاں کس طرح پائیاں جان ڈئیاں نیں۔ ایہہ دیکھ سکدے ہو جی۔ زبیر صاحب، کی حال ہے؟ جی جناب، ٹھیک، اللہ شکر، تسی سناؤ۔ بھریاں پائیاں جان ڈئیاں نیں؟ ہاں جی۔ تے ایہدی کترائی کس دن شروع کرنی ہے؟ اچھا، کترائی جیہڑی ہے اوہ کل شروع کرنی ہے۔ چلو جی، انشاءاللہ کترائی دا وی جیہڑا مرحلہ اسی اپنے ناظرین نوں دکھاواں گے۔ ہادی صاحب، تسی وی چکو تے پاؤ ایہدے وچ جناب۔ اچھا جی۔ ایہہ جناب ادھر نبیل بھائی، نبیل بھائی کی حال ہے جی؟ اللہ دا کرم جناب، بھریاں پا رہے ہو؟ ہاں جی عمیر صاحب، کی حال ہے؟ کنے دناں دے وچ ایہہ کم مکمل کیتا جے؟ تیسرا دن ہے۔ تے کنی کر جیہڑی اپنا 9 کنالاں تھاں ہوئی۔ 9 کنالاں جیہڑے تناں دناں دے وچ سمیٹ لئیاں نیں۔ تن بندے جیہڑے نیں پھاہے لگے نیں۔ چلو جی، دانے وی تے تناں بندیاں نے رج کے گھر دیاں نوں کھوانے نیں نا۔ جی بالکل ٹھیک ہو گیا۔ ایہہ جناب بھریاں جیہڑیاں نیں نا، اوہ پائیاں جان ڈئیاں نیں۔ اوس سائیڈ تے تسی دیکھ سکدے ہو کہ اوہناں دوستاں نے جیہڑا ہے نا، تہانوں اوہناں دے قریب لے کے چلنے آں۔ جناب اسی آ گئے آں ایس سائیڈ تے جدھر توڑی جیہڑی نا بنا لئی گئی ہے۔ ملک صاحب، السلام علیکم۔ کی حال ہے جناب، ٹھیک ہو؟ مینوں لگدا کہ تسی اپنا کم جیہڑا نا اوہ ختم کر لیا ہے۔ اچھا، دانے شانے گھر لے گئے ہو تے ہن جیہڑا توڑی دا مرحلہ ہے، اوہنوں مکمل کرن ڈئے ہو؟ ایہہ ضروری ہے دانے نال۔ اچھا، اچھا۔ تے ایہہ ملک صاحب، ایہہ کنے رقبے دے وچوں توڑی جیہڑی ہے نکلی ہے؟ ایہہ اک کماں چ۔ اک کماں دے وچوں ایہہ نکلی ہے۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھ سکدے ہو جی۔ وچوں کھڑنے۔ ایہہ ملک نواز صاحب ہونا کچھ توڑی جیہڑے نیں نا، ایہناں دا صاحبزادہ لے گیا تے کچھ جیہڑی نا کھڑن والی ہے۔ تے ایہہ وی جانوراں دا چارہ ہے اور ایہہ وی انتہائی ضروری ہوندی ہے تاکہ آن والے دناں دے وچ جیہڑا ہے اوہ اوہ جانوراں دے چارے دی بڑی قلت ہو جاندی اے۔ تے اوہدے واسطے جناب ایہنوں وی جیہڑا نا جمع کیتا جاندا تاکہ اگوں جیہڑا موسم جیہڑا آندا اے نا، اوہدے وچ ایہدا استعمال کیتا جائے۔ نواز بھائی، ایہہ کیہڑے موسم چ زیادہ استعمال کیتی جاندی توڑی؟ ایہہ اپنا پورا سیال ہی اگوں۔ یعنی سیال دے وچ کم دیندی اے، جدوں کوئی چارے دی کمی ہوندی اے، پٹھا نہیں ہوندا، اودوں اپنا جناب ایہناں استعمال کیتا جاندا اے۔ سکا پٹھا۔ جی جی، کہہ رہے نیں جدوں کچھ خشک چارہ نہیں ہوندا، اودوں ایہدا استعمال جیہڑا اے اوہ کیتا جاندا اے۔ تے آؤ جی، جدھر بھریاں بنھیاں نیں، اسیں تہانوں ہن اوس طرف لے کے چلنے آں۔ ہوا دی وی آواز جیہڑی اے اوہ تسیں سن رہے او۔ تے ایس سائیڈ تے لگایا جناب چری دی فصل اے اور مکئی جی، مکئی۔ آواز آ رہی اے کہ مکئی اے۔ تے ماشاءاللہ بڑی ہی خوبصورت اور کافی بڑی ہو گئی اے۔ تے ویکھنے آں ایہنوں کوئی مکئی دے جیہڑی چھلیاں ہوندیاں مکئی، اوہ لگی اے۔ تے بالکل جناب مکئی جیہڑی اے ایہنوں کچھ لگنی جیہڑی اے اوہ شروع ہو گئی اے۔ ایہہ تسیں دیکھ سکدے او، ایہہ مکئی دے جیہڑے نیں نا بوٹے نیں، تے ایہناں دے نال ہجے کوئی خاص مکئی جیہڑی چھلیاں ہوندیاں نیں نا، اوہ ایتھے اوپر والی طرف لگدیاں نیں تے اوہ ہجے نہیں لگیاں۔ جدوں لگن دی انشاءاللہ تہانوں اوہ وی مرحلہ جیہڑا نا اسیں ضرور وکھاواں گے۔ تے آؤ جی ہن تہانوں جیہڑے بھریاں بنائیاں نیں اوہ تہانوں دکھائیے کس طرح کساناں نے جیہڑے نا بھریاں بنھیاں نیں۔ ایہہ جی تسیں ویکھ سکدے او، ایہہ جناب بھریاں جیہڑیاں نا اوہناں بنھیاں نیں۔ تے ہن تہانوں اسیں لے کے چلنے آں اودھر جدھر بھریاں بنھ رہے نیں۔ ایہہ جناب تہانوں اسیں لے آئے آں جدھر بھریاں جیہڑیاں نا بنھیاں جا رہیاں نیں۔ ایہہ جناب نبیل بھائی اور زبیر بھائی جیہڑے نا بھریاں بنھ رہے نیں۔ تے ماشاءاللہ ہوا جیہڑی اے بڑی ہی زبردست چلن ڈئی اے، گرمی دا بالکل احساس نہیں۔ ویسے جیہڑی گرمی اوہ ہے وے، لیکن کسان ایہہ وی کہہ رہے نیں کہ ایہو جیہی ہوا وی نہیں چاہیدی تاکہ فصل جیہڑی اے اوہدا نقصان نہ ہوئے۔ ایہہ جیہڑی فصل اے، ایہہ ہتھ دے نال کٹائی کیتی اے۔ اگلی سائیڈ تے جیہڑی اوہ تھریشر جیہڑی اے، اوہ کم کر رہی، کیونکہ اوہ چودھریاں دا جیہڑا رقبہ اے، اوہ کافی اے تے لوک ہن ہتھ دے نال کٹائی زیادہ نہیں کردے۔ جنہاں دا تھوڑا تھوڑا رقبہ اے، اوہ ہتھ دے نال کٹائی کردے نیں تاکہ جیہڑی اے نا اوہ توڑی دی اپنا اوہنوں وی ذخیرہ کیتا جا سکے۔ ہوا بہت زیادہ تیز چل رہی ہے۔ چل رہی تھی، قدم ہل رہی تھی۔ ایہہ جناب تہانوں اسیں دکھا رہے ہاں منظر بدلاں دا وی۔ تسیں دیکھ سکدے ہو کہ اینے خاص کوئی بدل بنے نہیں، پر موسم دے خراب ہون دا بالکل وی پتہ نہیں چلدا کہ موسم کس ٹائم جیہڑا اوہ خراب ہو جاوے۔ ہادی صاحب، تسیں وی جا کے ہیلپ کرو۔ تسیں کی کر رہے ہو؟ ہیں؟ ہیلپ کرو جناب جا کے۔ نبیل صاحب، کنی کو دیر تک ایہہ بھریاں جیہڑے تسیں بنھ لو گے؟ ایہہ تقریباً 15-20 منٹاں دا کم ہے جی۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑا جناب تہانوں مرحلہ جیہڑا ہے، اوہ اسیں جدوں تھریشر لگے گی اور دانے نکلن دا جیہڑا مرحلہ ہے، اوہ تہانوں دکھاواں گے۔ ایہہ جناب مولوی عامر صاحب وی جیہڑے نیں نا، اوہ آ گئے نیں تے ماشاءاللہ بڑا کم کیتا جناب، جنا وی کیتا ایہناں دی سرپرستی تے ایہناں دی زیرِ نگرانی کم ہویا جناب، اور بڑی جناب محنت دے نال ایہناں کم کیتا۔ اگر ایہہ نہ ہوندے تے ایہہ مرحلے جیہڑے ہن نا مکمل نہیں ہن ہونے۔ ایہناں دی جناب ہمتاں نیں تے سارے جناب کریڈٹ جیہڑے نیں اوہ عامر بھائی نوں جاندے نیں کہ جناب اینا کو کم کردے نیں کہ تن بندیاں نالوں جیہڑا نا زیادہ کم کردے نیں۔ ایہناں دی سپیڈ وی ماشاءاللہ بڑی ہے۔ اینی سپیڈ وڈیاں گڈیاں دی نہیں جنی سپیڈ ایہدی ہے۔ ہاں جی عامر صاحب، کنا کو کم رہ گیا؟ اندازاً کس ٹائم تک تسیں فری ہو جاؤ گے؟ بھائی، جس ٹائم کہندے اس ٹائم فری ہو جاندے آں۔ جس ٹائم کہو گے جناب، اس ٹائم فری کر دیاں گے کم۔ لؤ جی، عامر بھائی وی جیہڑے نا بھائیاں the help کرن واسطے ایتھے آ گئے نیں۔ لؤ جی، تقریباً تھوڑا سارا جیہڑا ہے نا، اوہ کم رہ گیا ایہناں دا سمیٹن والا۔ اور ایہہ دیکھ سکدے ہو، تھوڑا سارا جیہڑی نا تقریباً 8-10 جیہڑیاں بھریاں نیں، اوہ سمیٹن والیاں رہ گئیاں نیں۔ تے انشاءاللہ جدوں تھریشر لگدی اے تے تہانوں اوہ وی مرحلہ جیہڑا نا اوہ اسی دکھانے آں۔ ایہہ جناب تھریشر مشین اے، ایہدے اپر جیہڑا اے اوہدے وچ گندم جیہڑی نا اوہ پائی جان ڈئی اے۔ ایہہ جناب تہانوں قریب توں وکھان ڈئے آں۔ ایہہ دیکھن ڈئے او تسی کہ کس طرح تھریشر دے وچ دھڑا دھڑ جیہڑے نیں نا اوہ گندم نوں ڈالیا جان ڈیا۔ اور ایتھوں دی گندم نوں ڈالیا جان ڈیا، نال ہی توڑی بنن ڈئی اے تے نال ہی دانے جیہڑے نیں اوہ باہر آن ڈئے نیں۔ ایہہ جناب تہانوں تھلے لے کے چلنے، اسی گڈی دے اتے چڑھے آں تے تھلے ویکھو کی ہو رہیا مرحلہ۔ ایہہ جناب دانے نکلن دا جیہڑا مرحلہ اے اوہ ویکھو، بڑا ہی خوبصورت اے تے دانے جیہڑے نیں، اک اک دانا الگ اے، نہ ایہدے وچ کسے قسم دی کوئی گھنڈی اے، نہ جناب جوں اے تے نہ ہی وچ جیہڑی اے کوئی مٹی وغیرہ اے۔ تے ایس طرح ویکھو جناب، تھریشر دھڑا دھڑ توڑی جیہڑی اوہ باہر کڈھن ڈئی اے۔ تے ہن تہانوں لے کے چلنے کیہدی مدد دے نال ایہہ سارا مرحلہ ہو رہیا اے۔ ایہہ جناب ٹریکٹر دی مدد دے نال ایہنوں چلایا جان ڈیا، ایس تھریشر مشین نوں۔ اور ایہہ دھڑا دھڑ جیہڑی اے نا، ایہہ دناں دا کم گھنٹیاں دے وچ مکان ڈئی اے۔ ایس سائیڈ تے جناب، ایہہ ساڈے کارِ خاص جناب عامر عرف ریمبو صاحب جناب دھڑا دھڑ وی کم کر رہے نیں۔ تے ایس سائیڈ تے جناب ایہہ وی ہڈ حرام جیہڑے نیں نا، ایدھر آ کے تے کم نوں خراب کر رہے نیں۔ چلو وی چلو جوانو، سپیڈ مارو سپیڈ۔ بڑی ہی شدید ترین دھپ دے وچ جناب ایہہ کم کر رہے نیں لڑکے۔ چلو وی چلو، چلو عامر بھائی، جلدی کرو جلدی۔ آہ ویکھ سکدے او جناب، سارے مرحلے سٹیپ بائی سٹیپ تہانوں دکھائے نیں۔ امید کراں گے کہ تہانوں ویڈیو جیہڑی اے اوہ اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو اچھی لگی ہوئے تے اک لائک کرنا اے تے کمنٹس کر کے وی دسنا اے، اور میری ویڈیو نوں اپنے دوست، فرینڈز اینڈ فیملی ممبرز دے وچ وی ضرور شیئر کرنا اے۔ امید کرنے آں جی تہانوں اج دی ویڈیو جیہڑی اے اوہ اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو اچھی لگی ہوئے تے میری ویڈیو نوں اک لائک ضرور کرنا اے اور ویڈیو نوں اپنے دوستاں دے اگے شیئر ضرور کرنا اے، فرینڈز اینڈ فیملی ممبر دے اگے شیئر کرنا اے۔ اور جیہڑے دوست مینوں نئے ویکھ رہے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو جناب ہن اجازت، اللہ حافظ۔